اسی کدی بھی دعویٰ نہیں کیتا اسی متقی تے پرہیزگار ساڑھے سارے قائدین سارے کار کدی بھی اسی دعوے نہیں کیتے اسے بڑے بڑے نمازیاں اسے بڑے بڑے متقی تے پرہیزگاراں اے تے دعویٰ ہی کوئی نہیں۔ صحابی نو جدو حضور نے پوچھا ما عادت لا پوچھنا قیامت آنی تیاری کی کیتی آ تے صحابی نے کوئی اگے عرض نہیں کیتی ما عادت لا کبیر صلاۃ ولا صوم حضور نمازاں پڑھنا مان کوئی نہیں روزے رکھنا مان کوئی نہیں الا انی یحب اللہ ورسولہ اس گلوں تے مان ہے کہ میں اللہ رسول نال پیار کرنا۔ اسی کدو دعوے کیتے اسی متقی تے پرہیزگار ہاں مولوی ایسے ہوتے ہیں مولوی ایسے ہوتے ہیں مولوی ایسے ہوتے ہیں نعت خان ایسے ہوتے ہیں پیر ایسے ہوتے ہیں فلاں ایسے ہوتے ہیں دین والے ایسے ہوتے ہیں تم کیسے ہوتے ہو؟ ہم نے تو کبھی دعوے ہی نہیں کیے یہ لیکن یہ اس بات کی اجازت نہیں دے سکتے ہم نے یہ گردن رسول اللہ کی عزت کے لیے حضور کی ختم نبوت کی حفاظت کے لیے اور دین کی سربلندی کے لیے رکھی ہوئی ہے۔ اگر کسی کو غلط فہمی ہے تو پھر وہ میدان لگا کر دیکھ بھی لے۔ میں شرمے واری اندر وڑیاں لوگ سمجھا میرے کو ڈری ہیں ہاں جی لوگ یہ سمجھے کھڑے ساڑھے پنجابی سے کہنے میں شرمے وارے اندر وڑیاں لوگ سمجھا میرے کو ڈری ہیں نا اس طرح نہیں ہونا۔ ادھر کشمیر قیامت گزر رہی تو انہوں فلمیں تھے چلان دی اور وہ بھی اسلام دے خلاف نعت خانی دے خلاف اور کلمہ طیبہ دے خلاف علماء دے خلاف جنہوں نے قیامت تک رسول اللہ نے ذمہ داری دیتی دین دی حفاظت واسطے تسی کون ہو دے علماء دے بارے گل کرنے والے تو آڑے سپرد کر کے حضور دین نہیں گئے حضور نے فرمایا قیامت تک میری امت دے علماء میرے دین دا جھنڈا این کر کے رکھن گے۔ اے دیلی دے وچ بے کی بھی دین دا جھنڈا بلند رکھ دیں تے جدو کالے پانی چلے جان علامہ فضل حق خیر آبادی تے مونج دا لباس پا کے تے مٹی دے ٹوکرے سر تے چاہ کے پھر بھی کہندے سن فدیت محمدن خیر البرایا۔ یہ حدیث پڑھاندے بھی مولانا سید کفایت علی کافی دین دا پیرا دیتا جدو استری جسم تے پھر گئی پھر اینج کر کے پیرا دیتا فرمایا تسی کی سمجھتے ہو میں ڈر گیا سب فنا ہو جائیں گے کافی لیکن حشر تک نعت حضرت کا زبانوں پر۔ ہمیں کوئی مت دین سکھائے مولا علی نے گل کے کی تھی یہ میں نہیں کی تھی او صحابہ او مولا کائنات او آل بیت او تابعین اور تبع تابعین پاکان امت تو آنو مڑ کے سکھ لپیا رنجیت سنگھ دے تھلے لکھتے ہو شیر پنجاب ڈب کے نہیں مرے تسی 1400 سال اسلام دی تاریخ مسک کرن لگے ہو حضور برے صغیر شیر آیا ہی کوئی نہیں اور سکھ آیا کانا او دے تھلے تسی لکھیا شیر پنجاب اور جے سکھ شیر پنجاب ہے پھر داتا علی حجویری کون ہے؟ شرمیں وارے اسی اندر وڑے تساں کی سمجھا اسی چپ بتاؤں اینج نہیں ہونا جنہوں نے سکھ جنہوں دا شیر پنجاب سکھ سمیت امرتسر چلے جان ایتھے تے بھاٹی چوک 1000 سال بابا ساڑا بیٹھیا خاک پنجاب از دمیو زندہ گشت دسو جی یہ خاک پنجاب کتے دم قدم نال زندہ ہے او اقبال تم ہی بول ہوئے اور تم ہی بول شیرہ بادشاہی مسجد نہ لیٹے آ جا تو جواب دے اور تیرے سامنے سکھ دا مجسمہ اگلے اللہ دیتا کہندے نے شیر پنجاب ہے تو کی کہندا خاک پنجاب از دمیو زندہ گشت اور صبح ماز مہریو تا بندہ گشت۔ اپنے آپ نو بدلو اسی بالکل ہر قسم دی قربانی دین واسطے تیار ہیں شالا بوز دلان کدی نیند نہ آوے۔ اے شیر پنجاب کونن بھائی اور شیر پنجاب کونن سلطان الہند اور شیر پنجاب کونن خواجہ نظام الدین محبوب الہی
اور شیر پنجاب کونن شاہ عبد الرحیم شاہ عبد الحق محدث دہلوی، اور شیر پنجاب کونن علامہ فضل حق خیر آبادی، اور شیر پنجاب کونن مولانا سید کفایت علی کافی۔ کیوں جی؟ شیر پنجاب کون ہے؟ شہاب الدین محمد غوری۔ شیر پنجاب کون ہے؟ این آر کلی لیٹیا قطب الدین ایبک۔ شیر پنجاب کون؟ سلطان ٹیپو شہید۔ اور شیر پنجاب کون؟ التمش۔ شیر پنجاب کون؟ علاء الدین خلجی۔ شیر پنجاب کون؟ شیر شاہ سوری۔ شیر پنجاب کون؟ سلطان اورنگزیب عالمگیر۔ جے نہیں پتا تو ساڑھے کوڑ پوچھو سی تو انہوں دس دیا شیر پنجاب کیڑا۔ شیر پنجاب مجدد الفسانی۔ شیر پنجاب امام احمد رضا بریلوی۔ شیر پنجاب پیر میر علی شاہ۔ گلہ کر رہے ہو؟ اے میں کوئی جذباتی باتیں نہیں کر رہا، میں اپنی تاریخ دا جڑا نا گرد و غبار جڑا ہے پانا چاندن، میں وہ گرد و غبار ہٹا کے اپنی تاریخ بیان کر رہا ہوں۔ شالہ بوز دلان کدی نیند نہ آوے۔ شیر پنجاب علامہ اقبال کلندر لاہوری۔ میاں میر قادری۔ میاں شیر محمد۔ اے شیر پنجاب ہیں۔ تو ساں کیڑے پاسے ٹور پہ ہو؟ حضور ساڑھی تاریخ ہی کوئی نہیں۔ اور بابا وہ جڑے شاہ رکن عالم او شیر پنجاب، اور عبداللہ شاہ غازی کراچی آڑے، حضرت شاہ ابو المالی، پیر مکی، شاہ محمد غوث، پیر سید دیدار علی شاہ، سید ابو البرکات، سید ابو الحسنات قادری۔ پتہ ہی کوئی نہیں، کیڑی گلیں ہی کوئی نہیں۔ غازی علم الدین شہید، غازی میاں محمد صدیق، غازی محمد عبداللہ، غازی مرید حسین، تے غازی عبد الرحمن چیمہ۔ کی گل کی تھی مولا کائنات نے؟ مؤذن کہنے لگا حضور نماز دا ٹائم ہو گیا، پہلے تے آپ نے فرمایا گل اسی انجی کرنے ہیں، پہلے سمجھانے ہیں نہیں سمجھا تو پھر گل دوسرے لہجے کرنی پہندی۔ اے مولا کائنات دی سنت ہے، دوسرے لہجے گل کرنی پہندی۔ پہلے تے آپ نے فرمایا آپ بڑھنے آؤ تو علی نو ٹائم دسن لگا نماز دا، فرمایا آپ پڑھنے ہیں یارہ پڑھنے ہیں، وہ پھر آ گیا۔ اور مولا علی گل کی تھی میں صرف حدیث پڑھن دا تے ترجمہ کرن دا جرم ہے۔ آپ نے فرمایا حاضل قلب یعلمنا سنہ، فرمایا یہ کتا ہمیں سنت سکھانا چاہتا ہے۔ ہم نے حضور کے پیچھے نمازیں پڑھی ہیں، علی کو نہیں پتا نماز کس ٹائم پڑھنی ہے۔ کیوں جی؟ اونا جیڑے اخلاق سننا براہ راست دربار نبوی جو سکے جی، آپ باتیں کرتے ہیں بڑی سخت باتیں کرتے ہیں، میں کہا علی نو جا کے گل کرو نا، جناب تسی کی گل کر دیتی؟ فرما حاضل قلبو، ہاں جی، تے لکھی اس امام نے جڑا مدینے جو مجدد بڑھ کے آیا جی، لکھی اس امام نے، امام احمد رضا لکھی عشق و محبت، عشق و محبت، اعلیٰ حضرت، اعلیٰ حضرت، زور لانا ہے دیتے گل کرنی بابے گل تک کی تھی نہ کوئی یہ کہتی ہے بلبل باغ جنا کہ رضا کی طرح کوئی سحر بیاں نہیں ہند میں واصف شائع ہو۔ اس بابے گل لکھی انہوں خراج تحسین بھی اسی انداز نہ پیش کرنا ہے، عشق و محبت، عشق و محبت، اعلیٰ حضرت، اعلیٰ حضرت، اعلیٰ حضرت، اعلیٰ حضرت۔ ہمیں کوئی دین نہ سکھائے، ہمیں کوئی دین نہ سکھائے۔ اگر ہم نے یہ جملہ کہہ دیا نا کیوں جی کہ حاضر الکلاب، ہاں جی، تو پھر تو انہوں بڑی تکلیف ہو جانی، پھر تو کہنا دیکھو جی تہذیب ہی ان کو کوئی نہیں آتی۔ اس لفظ تو پہلے سانو دین کوئی نہ سکھائے۔ اساں دین رسول اللہ دے انہاں غلاموں کو سکھیا جڑے 2 گھنٹے حدیث پڑھان دے کروٹ بھی نہیں سن بدل دے۔ اساں پینٹا پا کے تے یورپ دے کسے جناب
بندے کو حدیث نہیں سکھی، اساں انہاں فقیراں کو حدیث سکھی۔ ہاں جی، جڑے پہلو بھی نہیں سن بدل دے کہ پہلو بدل دے حدیث پڑھانے بے ادبی نہ ہو جائے کدھر۔ یہ ہمیں دین مت کوئی سکھائے، ہمیں پتہ ہے کشمیر کی مدد کیسے کرنی ہے۔ ہاں اگر ہم چاہتے تو اس طرح کے بورڈ ہم بھی لگا دیتے۔ یہ ہمارا ہر ایک کارکن جو ہے اتنا امیر بیٹھا ہے، اتنا امیر بیٹھا ہے۔ ہاں جی، میرے آقا فرما گیا امیری دل کی امیری ہے، تسی دل دے امیر نہیں، تواڈے دل میں عشق رسول نہیں، بس گل ختم۔ اقبال کہندا ہر کے عشق مصطفیٰ سامان اس، بحر و بردر گوشائے دامان اس۔ اقبال کہندا جدے کول عشق رسول ہوئے نا دوویں جہاناں دیاں نعمتاں دی جیب وچ موجود ہوندیاں۔ ساڈا ایک ایک کارکن اتنا امیر ہے کہ جنہاں نوں یہ امیر سمجھدے نے ساڈا کارکن جڑا اس تے تھکدا بھی کوئی نہیں۔ اسی اے پورا جناب جے لوگ کہتے تھے چھت کے رکھ دینا سی اسی اے بورڈ لا، اسی لیکن انہاں دے قائل نہیں، اسی کہتے ہیں چلو کشمیر چلیے، اعلان کرو جہاد دا، میری ویل چیئر بھی نال نال ہونی، قیادتاں بھی تہاڈیاں، سیادتاں بھی تہاڈیاں، پیسہ بھی تہاڈے کول، سب کچھ تہاڈے کول، لیکن ایک گل ضرور ہے اسی تہاڈے نال ضرور کھڑا ہونا ہے۔ جیتے کوئی اوکھا ویڑا آ گیا نا تے لبیک دا نعرہ لگیا تے ہندو فوج نہ نسی، سب کچھ چھوڑ کے نہ نسی، بیت المقدس بھی آزاد جہاد نال ہونا ہے۔ اسرائیل دے ٹکڑے تے اسرائیل نو اسی اور گٹر وچ پانا ہے۔ عربہ نو کہنا ہے پھر اٹھو، عرب کیا تھے بھائی؟ اقبال کہنا ہے غرض میں کیا بتاؤں تجھ کو کہ وہ صحرا نشین کیا تھے، کہ وہ صحرا نشین کیا تھے۔ اقبال کہنا ہے میں تینوں دساں جہاں گیرو جہاں دارو جہاں بانو جہاں آرا۔ ہاں جی، اقبال کہنا ہے میں تینوں دساں کون سن؟ جہاں گیرو۔ میں گل نہیں کردا جنگ یرموک کے حضرت عبداللہ ابن ام مکتوم کے سی اور جھنڈا میں نوں نپا دینا، اور تہاڈیاں تے اکھاں جے نسن دا کوئی موقع آیا، نسنا کی سی جے دائیں بائیں ہون دا کوئی موقع آیا تے تسی چلے جانا، میں تے نابینا، میں تے چل بھی نہیں سکدا، قسم بخدا تسی چلو جھنڈا سانو پکڑا دینا، میری ویل چیئر تے نہیں نہ دائیں بائیں نہ سکدی۔ ہاں جی نہیں لا سکدی، اسی تہاڈے نال تسی دائیں بائیں بشاک اپنی جان بچان واسطے ہو جانا، یہ بھی شرن ہے اجازت، لیکن میری ویل چیئر سمیت میں کتے چھمڑا ہے، جھنڈا میں تہاڈا انج کر کے رکھنا ہے، بعد وچ میں مریا تو میری مٹھی بھی تسی کھولن لگیاں زور لانا ہے۔ یہ کیڑی بات ہوئی؟ چلو اسی تہاڈے نال ہاں، جتنی کوئی کس کل ڈاڈی بھی کیتی، وہ ڈاڈی نہیں، وہ تہاڈی اصلاح واسطے کیتی، تسی لڑو، تسی تہاڈے نال، فوجاں تہاڈے کول، اسلحہ تہاڈے کول، جہاز تہاڈے کول، لیکن ساڈی گل تے سنو نا، اور شہروں گل تے سنو ساڈی۔ ہاں اے شعر اگے میں واپس نہیں آنی، اے گلاں کرن نال نہیں ہونا۔ میں تانوں کتنی بار کہہ چکیا 5 فروری ایک دن دا مودی نو ٹائم دیو، ٹرمپ نو بھی ٹائم دے دیو، انہاں کہا بچے اپنے بچے جمہوری نو سمجھا لے، اے واپس لے جائے فوجاں، نہیں تو ایسی جناب 7 فروری نو اندر آ جانا ہے۔ بس جے 7 فروری تو پہلے مودی اتھے نہ نسے پورا کفر تو آڑے پیرے جنابے، نہیں نہیں نہیں، وہ اسی سمجھان دیا، وہ اسی انہوں نے کہا نہیں سمجھان دا ٹائم لگ گیا، اینو کہا وہ اسی آئے غوری آیا بھائی، او شاہین آیا، غوری آیا بھائی، شاہین آیا بھائی، پیچھے خطب بھی آیا بھائی، او بابیل بھی آیا، او عبدالی بھی آیا، پھر خالد ٹینک بھی آیا، پھر درار ٹینک بھی آیا، پھر دنیا دی بہترین فوج بھی آئی، اور نال لبیکڑ بھی آ گئے۔ این جانا ہے، اعلان کرو اسی نالا جے ہن بھی کوئی ساڑی مذاکراتی ٹیم انہوں نے گل کرے اسی بارڈر تے جاندے ہیں، پیچھے پیچھے تسی بھی آؤ، یہ اجازت دے ہوں تو اسی ہونے چلے جاندے ہیں، جاؤں جی واللہ اینج کوئی وصیت نہیں کی تھی، تسا کی تھی وصیت کر، شہادت ہے مطلوب و مقصود و مومن، نہ مال غنیمت نہ کشور کشائی، یہ غازی یہ تیرے پر اسرار بندے، جنہیں تو نے بخشا ہے ذوق خدائی، جنہیں تو نے بخشا ہے ذوق خدائی، جنہیں تو نے بخشا ہے ذوق خدائی، جنہیں تو نے بخشا ہے ذوق خدائی،
तो नीम इनकी ठोकर से सारा दरिया सिमट कर पहाड़ इनकी हैबत से रह दो आलम से करती है बेगाना दिल को अजब चीज है लज़्ज़त अशनाई थी जब मारना अजब चीज है ओ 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 अजब चीज है अल जिहाद अल जिहाद अल जिहाद अल जिहाद नहीं शेरो जरा लब्बैक दी आवाज आवे जिवें दूसरी लब्बैक दी आवाज आंदे हो ये भी तो उन्हां दी काम है ना मेरे आका ने फरमाया ना मेरा आखिरी उम्मती दज्जाल नाल जिहाद करेगा किसी बदबख्ती मत समझे जो जिहाद के लिए जाएगा वो पाकिस्तान का गद्दार नहीं गद्दार वो है जो बात कर रहा है सबसे बड़ा वफादार वो है जो यहाँ से जिहाद के लिए कश्मीर जाएगा ऐन गल करनी अल जिहाद अल जिहाद अल जिहाद अल जिहाद खैमा अफलाक का इस्तादा इसी नाम से है अल जिहाद अल जिहाद ओ पावर है जिस पावर ना सहाबा घोड़े समुद्र पा देते ये ओ पावर ना तुसी जंप ला रहे हो लेकिन ये जड़ी पावर है मैं कहा इकबाल है किथों आई कहना कुव्वत सुल्तानो अमीर अज ला इला और हैबत मर्द फकीर अज ला इला अल जिहाद अल जिहाद अल जिहाद अल जिहाद कश्मीर भी जिहाद ना वापस आना है अफगानिस्तान भी जिहाद ना लाना है शाम भी जिहाद ना वापस आना है इराक भी जिहाद ना लाना है और यमन भी वापस आना है जिहाद ना ओ बैतुल मुकद्दस भी जिहाद नाल वापस आना है ओ बैतुल मुकद्दस किदे नाल आना है ओ बैतुल मुकद्दस वापस किदे नाल आना है ओ इसराइल दी ठुकाई किदे नाल होनी और ट्रंप किदे नाल जलील होना है और मोदी किदे नाल बर्बाद होना है और दुनिया ते इस्लाम किदे नाल छाना है बस जिहाद नाल छाना बस जिहाद नाल छाना जेड़ा फैजाबाद नारे लगे अजे तक दर्द उठे खड़े जी फैजाबाद में क्या हुआ मैंने कहा हुजूर की खत्म नबूवत पर पैरा हुआ और क्या हुआ फैजाबाद की होया हुजूर की खत्म नबूवत पे पैरा होया अपने गंदे धरने की साढ़े नाल मिसाल देंदे हो तुहाडे गंदे धरने किथे मुहम्मद अरबी दी खत्म नबूवत की पहरेदारी किथे गल समझ आई असी अजे कश्मीर दे वारिस मौजूद अजे मुसलमानों दे एक दूसरे नाल हमदर्दी मौजूद तू मत समझ के तू जड़ी गुंडागर्दी कर रहा ना ना ये बड़ा डाढ़ा हिसाब असी तेरे को लेना है पूरे हिंदुओं को लेना है पूरे सिखां को लेना है ते सिखां दे यारां को भी लेना है ते सिखां दे मददगारां को भी लेना है करतारपुर बॉर्डर खोलण वाले को भी लेना है ते दाता साहब दी इज्जत ते गल करन वाले लब्बैक या रसूल अल्लाह क्यों जी उत्थे बह के पीरियां मुरीदियां चमकाण वाले होर असी ते जांदे हाथ बन के शहनशाह नूं सलाम करके आ जांदे कहंदा बाबा जी तुहानूं सलाम असी उत्थे बह के कदी पीरियां फकीरियां नहीं चमका ए जनाब शहनशाह मुसलमानां दा बैठिया इत्थे पंजाब विच क्यों आया इकबाल तू दस कहंदा बंद हाय कौसार असां गसेख दर ज़मीने हिंद तुखमे सजदा रेख इकबाल कहंदा दाता साहब इत्थे ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह दा बीज बोना ते जिथे सुल्तानुल हिंद आके 40 दिन चिल्ला करे ते कवे गंज बख्शे फैज़ आलम ऊंचा करके ना के सारा और जोर लाओ ना के सारा और ना के सारा और ना के सारा और ना के सारा ये कलमा तैयबा हर जमाना फल देता है जब लाहौर दाता साहब आए फिर भी फल देता ते 2020 2019 2 नवंबर नू कबर च लेटिया 1000 साल बाद फिर भी फल देता ये हर जमाना फल देंदा हाँ ये नहीं कि जनाब उत्ते होवे ते फल देंदा कबर चले जाए ते फल नहीं देंदा अल्लाह ने फरमाया ये पाकीज़ा दरख्त की मिसाल है कलमा तैयबा ये जमीन उत्ते होवे तां भी फल देंदा गंज बख्शे और ला के भाई असी मोहसिन कुछते नहीं ना यार कमाल है साढ़े प्यो दादे लकड़ दादे ओ मुसलमानों नूं जिन्हां कलमा पढ़ाया जिन्हां दे सिखां दा एहसान है उन्हां सिखां दा एहसान चुकाना सी ना समझ आई साढ़े ते दाता अली अजवेरी दा एहसान है असी उन्हां दा एहसान चुकाना गंज बख्शे
اور گنج بخشے اور گنج بخشے. جڑے کہتے ہیں نا صوفی جو ہوتے ہیں وہ بڑے شریف ہوتے ہیں. صوفی شریف ضرور ہوتے ہیں لیکن سب سے بڑے غیرت مند بھی ہوتے ہیں. ہاں کیوں جناب سارے بیٹھے نہیں تھے صوفی سارے. سبحان اللہ. صوفی شریف ایسے نہیں ہوتے کہ برما لٹ رہا ہو تو صوفی اندر بیٹھا ہو. ہاں صوفی ایسے نہیں ہوتے. کیوں جی ختم نبوت پہ ڈاکہ پڑے تو صدیق سب سے بڑے صوفی صدیق اکبر ہیں. شکر ہے داتا صاحب تسی لکھیا بابا جیسی کہنے تھے یہ کہ تو کٹیا داتا صاحب لکھیا جنہیں کامل صوفی دیکھنا ہو وہ صدیق اکبر کو دیکھے. سیدنا صدیق اکبر سیدنا صدیق اکبر سیدنا صدیق اکبر اور گنج بخش فیض عالم. زورنا گنج بخش فیض عالم اور ناکسارا پیر کامل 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 ناکسارا پیر کامل. یہ تیوریا مقبول جان نے کیا لاکھ بندہ سالانہ ملحد تیار ہوندا. اسی تو نہیں کیا ہے تیوریا مقبول کیا میں تو نہیں کہی یہ گل. انہوں نے کہا لاکھ بندہ ملحد تیار جی یہ کیا ہوتا ہے داتا کیا ہوتا ہے فلان کیا ہوتا ہے یہ ناموس رسالت کا مسئلہ کیا ہوتا ہے. میں کہا جتھے تو پڑھدا نا اتھے ایک کچھ ہی دسیا جاندا تے جتھے اسی پڑھیا انہوں نے یہ فرمایا انہیں جانا انہیں جانا انہیں جانا. اینج کر کے ہاتھ کرنا اینج کر کے انہیں جانا ہاتھ تھلے نہیں آنا. اعلیٰ حضرت بریلوی حج تے گئے نا تے فرمایا اب رفعت کعبہ پہ نظر پروازے ٹوپی اب تھام کے خاک درے والا دیکھو. اور ٹوپی تو اینج کر کے تھامی جاندی اینج کر کے تھوڑی تھامی جاندی. اعلیٰ حضرت فرمانے رو جڑی خاک مبارک پڑی نا دی شان اتنی کہ ٹوپی ڈھے پینی تے حضور دی شان تے اینج کر کے کدی بھی حضور دا نعرہ لاندے اینج نہیں ہاتھ کرنا اینج کرنا. آئے رفعت و بلندی عظمت و شان دی طرف جدو گل ادھر ہوئے گی نا تو پھر گل ہو رہے گی کہنے انہیں جانا جڑا جتھے تسی پڑھیا. اسی کدی بھی دعویٰ نہیں کیتا اسی متقی تے پرہیزگار. ساڑھے سارے قائدین سارے کار کدی بھی اسی دعوے نہیں کیتے اسے بڑے بڑے نمازیاں اسے بڑے بڑے متقی تے پرہیزگاراں. اے تے دعویٰ ہی کوئی نہیں. صحابی نو جدو حضور نے پوچھا ما عادت لا پوچھنا قیامت آنی تیاری کی کیتی آ تے صحابی نے کوئی آگے عرض نہیں کیتی ما عادت لا کبیر صلاۃ ولا صوم. حضور نمازاں پڑھنا مان کوئی نہیں روزے رکھنا مان کوئی نہیں الا انی احب اللہ و رسولہ. اس گل تے مان ہے کہ میں اللہ رسول نال پیار کرنا. اسی کدو دعوے کیتے اسی متقی تے پرہیزگار ہاں. مولوی ایسے ہوتے ہیں مولوی ایسے ہوتے ہیں مولوی ایسے ہوتے ہیں نعت خان ایسے ہوتے ہیں پیر ایسے ہوتے ہیں فلاں ایسے ہوتے ہیں دین والے ایسے ہوتے ہیں. تم کیسے ہوتے ہو؟ ہم نے تو کبھی دعوے ہی نہیں کیے یہ. لیکن یہ اس بات کی اجازت نہیں دے سکتے. ہم نے یہ گردن رسول اللہ کی عزت کے لیے حضور کی ختم نبوت کی حفاظت کے لیے اور دین کی سربلندی کے لیے رکھی ہوئی ہے. اگر کسی کو غلط فہمی ہے تو پھر وہ میدان لگا کر دیکھ بھی لے. میں شرمے واری اندر وڑیاں لوگا سمجھا میرے کو ڈریاں. ہاں جی لوگ یہ سمجھے کھڑے ساڑھے پنجابی سے کہنے میں شرمے وارے اندر وڑیاں لوگ سمجھا میرے کو ڈریاں. نہ اس طرح نہیں ہونا. ادھر کشمیر قیامت گزر رہی تو انہوں فلمیں تھے چلان دی اور وہ بھی اسلام دے خلاف نعت خانی دے خلاف اور کلمہ طیبہ دے خلاف علماء دے خلاف جنہوں نے قیامت تک رسول اللہ نے ذمہ داری دیتی دین دی حفاظت واسطے. تسی کون ہو دے علماء دے بارے گل کرنے والے؟ تو آڑے سپرد کر کے حضور دین نہیں گئے. حضور نے فرمایا قیامت تک میری امت دے علماء میرے دین دا جھنڈا این کر کے رکھن گے.